بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون یا الہی تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، مولا اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں۔ مولا تو رحیم ہے تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے، تو کرم اپنا عطا ہمیں، تیرے کرم پہ مولا یقین ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ قرآن پاک دی جس سورت دے دو چار مقامات تساں دے سامنے میں تلاوت کر چکے ہاں، سورہ مومنون ہے۔ اللہ پاک نے اس سورت دے ابتدائی جملے اندر ہی اپنے مومن، اپنے پیارے اور اپنے محبت والے لوگاں دیاں تعریفاں بیان کیتیاں نے۔ فرمایا جڑا مومن ہے وہ کامیاب ہے، تے کامیاب کیڑا ہوندا ہے؟ فرمایا جڑا نماز ہے اللہ دا ڈر پیدا کردا ہے، لغویات تو بچدا ہے اور زکوٰۃ ادا کردا ہے۔ جڑے مومن نے، جڑے میرے نے، وہ اپنی شرم گاواں دی حفاظت کردے نے، غیرت والے ہوندے نے، حیا والے ہوندے نے۔ اور اللہ فرماندے نے جدوں انہاں دے سامنے میرا ذکر کیتا جاندا ہے اس ذکر دے اندر بڑھ جاندے نے۔ اللہ ذوالجلال نے قرآن پاک دے اس آیت دے حصے اندر بڑے واضح طور تے اپنے مومنین دیاں نشانیاں نو بیان کیتا ہے، اور یقیناً جڑے اللہ والے نے انہاں دیاں صفتاں نمازاں دے نال نال اچھے اخلاق دیاں بھی نے، قرآن پڑھن دے نال نال رہن بہن دے تہذیب و تمدن بھی نے۔ یہ نہیں کہ جڑے ولی ہوندے نے نماز پڑھ دے نے تے وہ بول دے پیڑا نے، صرف وہ نماز ہی پڑھ دے نے یا اللہ اللہ کر دے نے، کسی دی گل نہیں من دے، اللہ اللہ بھی کر دے نے، گاڑاں بھی کٹ دے نے، ولی بھی سزان دے نے تے گاڑاں بھی ویرائٹی دیاں۔ فرمایا نا، نماز جڑی ہے نا وہ بے حیائی تو تے برائی تو منع کر دی۔ جڑی نماز ہے بندے نو کامیاب کراندی ہے، کیویں؟ جدو بندہ نماز پڑھدا ہے ادو پھر بندے دے دل وچ خیال آندا ہے کہ مینوں برا کام نہیں کرنا چاہیے،
مینوں شراب نہیں پینی چاہیے کیونکہ میں اللہ والا، مینوں بدکاری، زنا اور چوری اور غیبت اس طرح دیاں برائیاں نہیں کرنیاں چاہیے۔ اللہ فرماندے نے اس دے نفس نو بندے نو اللہ دی عبادت روک نہیں دی، اللہ دی عبادت والو ڈکائے بیماریاں تے گناہاں تے اللہ اس بندے نو اونچیاں کردا ہے جڑا رب والا ہوندا۔ ویکھو نا نیکی جڑی ہے نا نیکی نو کھچ دی، برائی برائی نو کھچ دی۔ کس طرح؟ بندہ نماز پڑھے قرآن پڑھن تے جی چاہندا ہے، بندہ نماز پڑھے قرآن پڑھے بندے نو ہور عبادات کرن تے جی کردا ہے، تے جے بندہ شراب پیوے بدکاری تے دل کردا ہے۔ یعنی کہ برائی برائی نو کھینچ دیئے، نیکی نیکی نو کھینچ دیئے۔ پھر اللہ دے محبوب علیہ السلام نے آپس دے تعلق، روابط، آپس وچ میل جول دا درس دیتا ہے، اور حقوق العباد وچوں سارے نالوں خاص جڑا درس اللہ دے نبی نے دیتا ہے وہ ایہو ہی درس ہے کہ آپس وچ میل ملاپ رکھنا ہے۔ اور نبی پاک نے فرمایا حدیث پاک من احب للہ و ابغض للہ و منع للہ، فرمایا مومن جڑے ہوندے نے انہاں دیاں نشانیاں اے وی نے کہ من احب للہ، او محبت کردے نے تے اللہ واسطے کردے نے، دنیا دی کوئی غرض نہیں ہوندی، او پیار کردے نے کہ دوسرے دے نال کوئی پیسے تے لالچ دی وجہ تو نہیں، کوئی جسمانی روحانی خواہش دی وجہ تو نہیں، او مومنین دا پیار محبت من احبا للہ ہوندا ہے، اللہ دی رضا واسطے ہوندا ہے۔ جس طرح بندہ نماز پڑھدا ہے تے بندہ کہے یار مینوں تیرے نال بڑی محبت ہے، میں دیکھ رہا تو 5 ٹائم دا نمازی ہے تے مینوں تیرے نال اللہ واسطے محبت ہے۔ اور یقیناً من احب للہ و ابغض للہ، اللہ دے نبی فرماندے نے کہ مومنین دا بغض بھی اللہ واسطے ہوندا ہے۔ بغض کی ہے بھئی تینوں میں دیکھ رہا، میں تینوں بار بار کہنا مسجد چاہ، اور ہر نماز دے میں تینوں کہنا چل یار آ مسجد دے اندر، تو کہنا پا تو چل تے میں آیا، تو میری منتا ہی نہیں، میں روزانہ تینوں کہنا نماز پڑھیے، تو کہنا جاؤ جی۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے پھر وہ بندہ اس دے نال نصیحت واسطے بغض اللہ دی رضا واسطے وے کہ تو ہن نماز نہیں پڑھدا، جب تک تو نمازی نہیں بنے گا میں تینوں کہندا رہاں گا لیکن میں تیرے نال صحیح طریقے تے روابط نہیں رکھنے جب تک تو نماز نہیں پڑھدا۔ اور من احب للہ و ابغض للہ و منع للہ، کسے نو عطا کردا ہے، ومن آتا للہ، کسے تو اپنے ہاتھ نو روک لیندا ہے تے اللہ دی رضا واسطے، کسے تو نفرت کردا ہے تے اللہ دی رضا واسطے، فرمایا فقط استکمل الایمان، اس بندے دا ایمان مکمل ہے۔ ایمان مکمل ہودا ہے جڑا اللہ واسطے چلدا پھردا ہے، اللہ واسطے بولدا ہے، اللہ واسطے ناراض ہوندا ہے، ایمان ہودا مکمل ہے۔ تے جڑا بندہ اللہ واسطے چگلیاں کرے، اللہ واسطے غیبتاں کرے، اللہ واسطے ایک دوسرے نو لڑاوے، اللہ واسطے، یہ پھر اللہ واسطے تو نہ ہویا، کیونکہ اللہ واسطے والا کام ہی کوئی نہیں ہے جدا۔ اللہ نے چگلیاں دا درس ہی نہیں دیتا، اللہ دے نبی نے غیبتاں دا تے درس ہی نہیں دیتا۔ اور یقینی بات ہے ایسے ایسے مسائل ساڑھے معاشرے اندر موجود نے جنہاں نو اسی بیان کرنے ہاں لیکن خود عمل نہیں کر دے۔ دعا کیجئے اللہ پاک سانو سارے ان اعمال اتے عمل پیرا ہون دی بھی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا قد افلح المؤمنون، فرمایا لوگوں مومن کامیاب ہو گئے، مومن کامیاب ہو گئے۔ کیڑے مومن کامیاب نے؟ ہن کامیابی دا راز پوچھو نا قرآن دے کولوں، مومن کیڑے کامیاب نے؟ فرمایا الذین هم فی صلاتہم خاشعون، نمازاں دے اندر اللہ کولوں ڈرن والے مومن کامیاب نے۔ فرمایا والذین هم عن اللغو معرضون،
اور او بندے کامیاب نے جڑے لغویات تو منہ موڑن والے نے، گالیاں تو منہ موڑن والے نے اور چگلیاں تو منہ موڑن والے نے، جڑے بندے اراض کردے نے گندیاں تے ناپاک کاماں تو اللہ پاک ولان والے نے تے شیاطین دے احکامات نو اپنے آپ نو روکن والے نے۔ اگے فرمایا مومن کیڑے ہوندے نے؟ فرمایا والذین ہم للزکات فاعلون، مومن جڑے نے زکات بھی دیندے نے۔ مومن زکات جڑا مومن ہوندا ہے اس زکات اپنے مال دی۔ ساڈے اتے وبال پتہ کیوں آندے نے؟ اسی اللہ دا حق نہیں دیندے، اسی اللہ دا حق نہیں کڈدے۔ اور یقین جانو اب وبال ساڈے ملک دے ختم نہ ہو جان، ساڈے گھراں دی لڑائی نہ مک جائے۔ جے سارے مومن مسلمان زکات دین لگ پین، مومن دی نشانی ہے وے کہ وہ اپنے مال وچوں اللہ دا حصہ کڈدا ہے، اللہ دا حصہ۔ مومن دی نشانی ہے وے میرے سونےو او اللہ حلال کمائی دے وچوں اللہ پاک دا حصہ کڈ دیندا ہے۔ تے اگے اللہ فرماندے نے جڑا مومن ہوندا ہے والذین هم لفروجہم حافظون، جڑے مومن ہوندے نے انہاں دی اے وی نشانی ہے وہ اپنیاں عزتاں دی حفاظت کردے نے۔ مومن اپنی عزتاں دی حفاظت کردے نے۔ کنج کردے نے؟ اپنیاں عورتاں نو پردہ کراندے نے، اپنیاں بیٹیاں نو پردہ کراندے نے۔ مومن جڑے نے اپنیاں بیویاں نو پردہ کراندے نے، مومن جڑے ہوندے نے اپنیاں بیٹیاں نو پردہ کراندے نے، مومن جڑے ہوندے نے اپنیاں بیٹیاں نو قرآن پڑھاندے نے، مومن جڑے ہوندے نے ہر او حیا والا درس اپنیاں عورتاں نو دیندے نے جڑا درس قرآن دے اندر موجود ہے۔ فرمایا لوگو اگے فرمایا جڑے مومن ہوندے نے او اپنیاں والذین ہم لاماناتہم وعہدہم راعون۔ سنو سنو اللہ فرماندے نے مومن اپنیاں امانتاں دی حفاظت کردے نے تے وعدہ خلافی کوئی نہیں کردے۔ مومن جڑے ہوندے نے انہاں دے کول امانت رکھی جائے تے امانت دے اندر خیانت نہیں کردے۔ کسی نے لاکھ روپے امانت دیتا ہے تے کیا سونے حاجی صاحب رکھ لو نا میں بعد دے اندر لے لواں گا، تے مومن او ہوندا ہے حاجی لے بلان نال مومن نہیں بن جاندا۔ مومن بندا کردار دے نال، مومن بندا اخلاق دے نال۔ اللہ فرماندے نے او مومن پھر امانت دے اندر خیانت نہیں کردے۔ اونے لاکھ روپیہ دیتا ہے تے 2 مہینے واسطے تے او دے اتو خیانت نہیں کردا، او دے پیسے سنبھال کے رکھدا ہے۔ یقین پہلا بینک کتھوں سن؟ نہ نیشنل تے نہ سود تے نہ گل تا بات، پہلا امانتاں لوکی رکھیا کردے سن۔ میرے پیغمبر دے صحابہ کول پیسے بہتے ہونے تے میرے پیغمبر محمد دے کول لوگاں نے آنا نا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کسے نے میرے نبی دے سامنے زرا لے کے آنی سونے پیغمبر جی آ تلوار ہے تے میری تلوار امانت رکھ لو، آ چاند درم نے میں فلاں جگہ تے جا رہے آواں گھر بھی ویلا ہے سونے محبوبہ انج کرو آ میرے پیسے امانت رکھ لو۔ تے اسے واسطے تے مکے والے کیا کردے سن کافر سونے تسی امانت دے اندر خیانت کرنے والے نہیں جے، ایک دوسرے دے کام مان والے جے۔ اس واسطے میرے نبی امانت دار مشہور سن، دیانتدار مشہور سن۔ میرے پیغمبر دے کول جڑیاں وی امانتاں آندیاں سن جان دے نہیں جدوں مکہ میرے نبی نے چھوڑیا
جدو میرے نبی مدینہ منورہ وال ہجرت کر کے آئے نے تے میرے پیغمبر دے کول لوگاں دیاں امانتاں موجود سن. میرے نبی نے علی نو اپنے بستر تے لٹایا. علی جی انج کرے آجے صبح امانتاں لوگاں دیاں واپس کر کے تے مدینے دے رستے تے پہ جایا جے. پتہ لگا امانت رکھنی بھی حق وے مسلمان دا مسلمان تے. میرے پیغمبر نے فرمایا امانت دے اندر خیانت کرن والا قیامت والے دن آگ دی لگام اندر گرفتار ہوئے گا. آگ دی لگام پہنائی جائے گی جڑا امانت اندر خیانت کرن والا ہوئے گا. اور آگے فرمایا لوگو والذین ہم لاماناتہم وعہدہم. میرے پیغمبر علیہ السلام جڑا وعدہ کر لیا کر دے سن تے وعدے دی پاسداری میرے محمد کریا کر دے سن صلی اللہ علیہ وسلم. اسی اپنیاں زبان دیاں گلاں اندر کنی وار وعدے دن دے توڑنے بیاں تے کنی وار جھوٹ بھی بولنے کنی وار جوڑنے بیاں. لیکن اللہ دے پیغمبر فرماندے نے مومن دا شیوا نہیں وعہدہم راعون. مومن امانتاں دے اندر حفاظتاں کرن والے ہوندے نے. اگے فرمایا والذین ہم علی صلواتہم سبحان اللہ علی صلواتہم یحافظون. فرمایا لوگو مومن دی ایک اور بھی صفت ہے وہ نمازاں دی حفاظت کر دینے. حفاظت کنج کر دینے نمازاں نو 5 وقت ٹائم تے پڑھ دینے. پیر صاحب ایک نے پوچھا بھی نماز انہیں ایت دلیل پیش کی تھی بھی اللہ کہندا نماز دی حفاظت کرو نماز قائم کرو. نماز پڑھنی نہیں بس نماز قائم کرو. قائم کنج کرنی ہے نماز وقت بیٹھ رہنا ہے نا میرے سونے وہ نمازاں 5 پڑھاں گے تے تاں حفاظت ہوئے گی تے جن نماز نہیں پڑھاں گے حفاظت ہوئے گی نا. اللہ فرماندے نے مومن دسن دا پنجابی جو ترجمہ صاحب دین جے کہ مومن 5 نمازاں پڑھ دینے. مومن 5 نمازاں پڑھ دینے. کوئی مومن بے نمازی نہیں ہوندا. اور آگے اللہ فرماندے نے فرمایا لوگو جڑے بندے دے اندر اے صفتاں آ جاندیاں نے تے پھر میں مالک انہاں دے بارے اعلان پیا کرنا وا کیے. فرمایا اولئک هم الوارثون. اللہ فرماندے نے اے ہوئی لوگ وارث نے. اللہ سونے کس چیز دے وارث نے؟ اللہ فرماندے نے سونے ذرا قرآن اگے تے پڑھو قرآن چڑیاں لاندا ہے. اللہ فرماندے نے الذین یارثون الفردوس سبحان اللہ الذین یارثون الفردوس ہم فیہا خالدون. فرمایا لوگوں اے کوئی فردوس دے مالک نے. فردوس دے ہن فردوس مالک فردوس کیڑی چیز دا نام ہے فردوس کس جگہ دا نام ہے تے اللہ فرماندے نے اے بندے اودے وچ ہمیشہ رہن گے. میرے پیغمبر فرماندے نے ہن تانوں ذرا انہاں لوکاں مومنین دیاں ٹکانے دیاں جگہ دا وی تعارف کرواواں نا. روایت صحیح بخاری دے اندر آندی ہے. میرے نبی فرماندے نے جنوں اللہ پاک نے جنت دیتی ہے تے جیتے ہوتے جنت الفردوس دا اللہ نے نعمت والا معاملہ کیتا ہے. او دے بندہ بڑا قسمت والا اندے اللہ دا عرش تے اللہ دے عرش دے نیچے ایک جگہ ہے جدا نام اللہ نے مقام محمود رکھیا ہے. اور او دے مقام محمود دے نیچے ایک جگہ ہے جدا نام اللہ پاک نے جنت الفردوس رکھیا ہے. یعنی اوپر اللہ دا عرش ہے نیچے مقام محمود ہے. اللہ دا عرش تے اللہ دی جگہ ہے
مقام محمود میرے محمد دی جگہ ہے صلی اللہ علیہ وسلم، اور جنت الفردوس مومنین دی جگہ ہے۔ جنت الفردوس میرے پیغمبر فرماندے نے او میرے صحابہ او امتیو جدو اللہ پاک کو جنت منگیا کرو تے فردوس دا سوال کریا کرو، اللہ کو فردوس منگیا کرو۔ اللہ دے پیغمبر فرماندے نے پھر فردوس دے ہاں فردوس دے اوپر بھی ایک جگہ ہے، ایک عرش ہے، ایک مقام محمود ہے، ایک اللہ پاک نے وسیلہ جگہ بنائی ہے۔ وسیلہ تے میرے پیغمبر نے فرمایا وسیلہ تے مقام محمود ہی کوئی جگہ ہے، محدثین بعض نے الگ الگ کیا ہے، لیکن میرے پیغمبر فرماندے نے مقام محمود دے تے فردوس دے درمیان ایک نہر چل دی پئی ہے۔ انا آتینا کل کوثر فصلی لربک وانحر انا شانئک هو ابتر۔ فرمایا سونیا اللہ نے کہا نا سونیا میں تینوں حوض کوثر دیتا ہے۔ میرے نبی فرماندے نے او جڑی نہر چل دی ہے اللہ پاک نے اس نہر دا پناڑا جڑا ہے حوض کوثر وچ سٹیا ہے، اور او جگہ اللہ دے پیغمبر فرماندے نے او جگہ مومنین دی ہے، او جگہ اپنیاں عزتاں دی حفاظت کرن والیاں دی ہے، او جگہ مومناں دی ہے، اے فردوس جگہ۔ اور اے دی وضاحت تانوں ہور میں سناواں تے اگے چلاں۔ میرے محبوب پیغمبر فرماندے نے او سو لوگو اے او جگہ ہے جس جگہ دے وچ جڑا بندہ ٹر گیا اللہ پاک او دے نال ڈائریکٹ گل کرے گا۔ یہ او جگہ فردوس۔ اور ویکھو نا نبی پاک فرماندے نے اللہ کو جدوں بھی منگو کی منگو جنت الفردوس، تے یقین ہے سانو انشاءاللہ آپا سارے اوتھے ہی جانا ہے۔ جے معاہدہ نہیں جانا اوتھے پھر قاری صاحب کنے جانا ہے؟ جے توحید والیاں نہیں جانا تے جانا کنا کنا ہے؟ انہاں دیاں صفتاں میں تواڈے سامنے رکھن لگا۔ آؤ توجہ میرے وال کرو، جڑے فردوس دے مالک بنن گے انہاں دیاں صفتاں کیڑیاں نے؟ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت ہوندی ہے سنن نسائی دے اندر، میرے محبوب پیغمبر دے صحابی عمران بن حسین رضی اللہ تعالی فرماندے نے ایک بندہ نبی پاک دی خدمت دے اندر حاضر ہویا ہے تے آگے کہندہ السلام علیکم۔ سبحان اللہ، ویکھو نا اسلام دی ابتدائی سلامتی تو ہندی پئی ہے۔ اسلام دا آغازی جد مسلمان ملدا ہے او ابتدا اسلام تے سلامتی تے کردا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے اے دے واسطے 10 نے اگے کو ہو آیا انہیں کہ السلام علیکم ورحمت اللہ۔ میرے نبی فرماندے نے اے دے واسطے وی نے اگے ایک تیسرا بندہ آیا آکے کہندہ السلام علیکم ورحمت اللہ کے وبرکاتہ۔ میرے نبی فرماندے نے میرے صحابہ دے واسطے ترین ہے سونے محبوبہ پہلا 10 تے دوسرا 20 دا جناب عدد دا گنتی دا تسی جناب عدد بولے ہے کی سانو بھی سمجھ ہے۔ آپ فرماندے نے جڑا بندہ السلام علیکم کہندہ اللہ پاک انہوں 10 نے کیاں دن دینے، جڑا بندہ السلام علیکم ورحمت اللہ کہندہ وی نے کیاں پاندہ، جڑا بندہ اپنے ویر دے السلام علیکم ورحمت اللہ کی وبرکاتہ کہندہ او 3 نے کیاں پاندہ ہے۔ میرے پیغمبر فرماندے نے کلا کہن والا نہیں پاندہ او جواب دین والا بھی نیکیاں لیندہ ہے۔ او کہندہ وعلیکم السلام ورحمت اللہ کی وبرکاتہ۔ میرے نبی فرماندے نے حالے ملے ہی نے حالے انہاں نے سلام ہی لئیے اللہ پاک نے دعا جانے آنو 60 نے کیاں دے دیتیاں نے وی او 30 انہوں مل گئیاں تے 30 انہوں مل گئیاں۔ الذین یارثون الفردوسا اے او لوگ نے جنہ دا رہن بہن بھی سلامتی دے نال ہوندا ہے، اے کوئی لوگ جنت دے فردوس دے وارث۔ اور میرے محبوب پیغمبر پوری کائنات دے پیر جگاں دے پیر رب
دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اگلی حدیث سنو. روایت ہوندی ہے صحیح بخاری دے اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے میرے پیغمبر نے فرمایا اللہ دے پیغمبر کو پوچھیا سونے محبوبہ واقف بندہ واقف نو سلام کہے کہ نا واقف نو بھی کہے. میرے نبی فرماندے نے واقف نو تے واقف سلام کہندے نے لیکن واقف جڑا ہے نا واقف نو پرایاں نو غیراں نو ساریاں نو سلام علیکم کیا کرے. اور آپ نے فرمایا افشوا السلام. جدوں میرے نبی مدینہ منورہ دے اندر آئے نے تے آپ نے پہلا درس کی دیتا ہے افشوا السلام. اوے لوگو السلام علیکم نو عام کر دیو. چار گلاں تین چار میرے نبی نے کیتیاں وَأَطْعِمُ الطَّعَامَ تے لوگو ایک دوسرے دیاں دعوتاں کریا کرو. وَصِلُ الْأَرْحَامَ اور صلہ رحمی کریا کرو. ایک دوسرے تے صلہ رحمی کریا کرو. کسے نو نقصان تے تکلیف نہ دیا کرو. میرے نبی فرماندے نے مسلمان تے جسم دی مانند ایک جسم دے عوض نو تکلیف پہنچے تے پورا جسم تکلیف محسوس کردا ہے. اسی طرح پوری دنیا اندر کسے مسلم نو تکلیف پہنچے تے پوری امت محمدیہ کانپ جانی چاہیے. ایتھے قتل ہون تے کوئی پرواہ نہیں. ایتھے مسلماناں دا خون بہ جاوے تے ساڈی صحت تے کوئی فرق نہیں. کشمیر اندر مسلماناں تے ظلم ہوندا پیا ہے ساڈی صحت تے کی فرق ہے. اوتھے پیاں پیڑاں دیاں عزتاں لٹیاں جاندیاں پیاں ساڈی صحت تے کی فرق ہے. ادھر انڈیا اندر مسلمان سونیو کیوں سانو محسوس نہیں ہوندا کہ ساڈا ایمان ٹر گیا ہے ساڈے ایمان دی مضبوطی ختم ہو گئی ہے ساڈا آپس دا ربط پرا بندی تعلق ختم ہو گیا جڑا انما المؤمنون اخوا. میرے نبی فرماندے نے ایک بندہ ایک جگہ تو ایک پنڈ تو دوسرے پنڈ دے اندر جا کے ایک بندے نو ملیا کردا سی. روایت صحیح ہے. میرے نبی فرماندے نے او جا کے اوتھے او دا ویر سی تے او دے نالوں ملاقات کریا کردا سی. ایڈا لمبا چوڑا سفر کر کے تے دوسرے پنڈ دے اندر ملن جایا کردا سی. میرے پیغمبر فرماندے نے ایک دن او دے راہ دے اندر ایک اجنبی بندہ سفید کپڑیاں والا رستے دے اندر بیٹھا ہے. انہوں پوچھدا ہے او اللہ دیا بندیا میں تینوں روز ویکھنا دوسرے پنڈ جا کے تو جناب اتھوں گزر کے جانا ہے کس کام جانا ہے روزانہ گزرنا ہے تے کیوں گزرنا ہے مینوں دسنا تو کیڑے کام جانا ہے. کہندا جناب اوتھے ایک میرا ویر رہندا ہے جدے نال مینوں اللہ دی رضا دے نال پیار ہے. ایک میرا بھرا رہندا ہے جندے نال میں اللہ دی رضا واسطے محبت کرنا وا. من احب للہ تے میں اونوں جا کے جدوں وی ٹائم ملدا مل کے آنا وا. تے او کہندا اللہ دے بندیا گل سننا جے تینوں اللہ دے بندے اس ویر اپنے نال پیارے اللہ دی رضا واسطے تے رب عرشاں والا مالک کہندا پیا ہے میرے بندے نو جا کے دس دو جے اونوں میرے بندے نال اللہ واسطے پیارے تے او دے رب نو وی دے نال پیارے اس رب نو وی او دے نال پیارے. تے اے جبریل امین میرے پیغمبر فرماندے نے نشانی شکل دے اندر آیا ہے آ کے انہیں مقصد کی ہے دسن دا جڑا اللہ واسطے کو دوسرے نال محبت کردا ہے اللہ پاک نے دا مقام بڑا رکھیا ہے. اور اگے تو جو فرمائیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت جامعہ ترمذی دے اندر آندی ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے ایک بندے نے عرض کی تھی اللہ دے پیغمبر کوئی پرا کوئی مسلمان ویر اپنے ویر نال ملے تے کنج کر کے ملے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا او دے ہاتھ نال ہاتھ ملا کے ملے او دے پنجے دے نال پنجا ملا کے ملے. جد مسلمان کسے مسلمان نال ملاقات کرے میرے پیغمبر فرماندے نے دا ہاتھ پکڑ کے تے او دے جناب پنجے دے نال پنجا ملائے. میرے محبوب علیہ السلام فرماندے نے اگے روایت آندی ہے ترغیب و ترہیب دی حضرت سلمان فارسی رضی اللہ
تعالی نو بیان فرماندے نے بے شک جدوں مسلمان دا ہاتھ پکڑدا ہے سلام لین دی غرض دے نال اللہ پاک او دے گناہ جو جھاڑ دیندا ہے جویں تیز طوفان دے اندر درخت تو پتے جھڑ جاندے نے میرے نبی فرماندے نے جویں درخت دے پتے جھڑ جاندے نے میں اس بندے دے گناہ چڑھ جاندے نے ہن کئی بھرا یقین جانو میں کو گلا شکوا نہیں اللہ جاندا کئی فون تے کہندے نے مولوی جی فلانے بندے دا مولوی دا ٹائم لے آئے انہیں دو چار اگے ٹٹیاں انگلیاں کر چھڑیاں نے لا بھی سلام لے لے اے نبی پاک دا شیو ہے ایک میرا ویر میں نو کہندا مولوی جی میں فلانے مولوی دی تبلیغ کرائی ہے درس کرایا ہے میں بڑی محبت نہ ٹائم لے آئے تے جدو مولوی صاحب آئے نے بڑا سونا خطاب کیتا ہے میں سلام لین لگا واں سینے نال سینہ ملان لگا واں تے انہیں جب فوٹ دا ہاتھ اگے کر چھڑیا کہ تو مینوں نہیں مل سکدا جو ٹٹیاں کے دونگلیاں کر دتیاں نے کی فائدہ اوے اللہ دیا بندیا تیری کرتوت ہی نہیں ہے اپنے سامعین نال محبت کر علماء نوں یقین جانے بندے ملن واسطے آندے نے اور مینوں بھی اللہ پورے ملک دے اندر لے کے جا رہا ہے سامعین مبتدیاں دا دل کردا ہے اسی اپنے خطیب صاحب دے نال سلام لئیے اسی اپنے مولویاں نوں ملے مولوی صاحب دے سامنے عوام بیٹھی ہے جڑا خطیب آیا قرآن سنایا حدیث سنائیے ہر بندے دی خواہش ہوندی ہے مولوی صاحب نال میں بھی سلام لواں مولوی صاحب دے نال میں بھی سلام لواں لیکن مولوی جی تیری کرتوت تو سلام ہی نہیں لئی اور تیری کرتوت یہ وے لیکن یاد رکھ مولوی جی جڑا مالک زبان چلان تے قادر ہے مولوی جی انو بند کرن تے بھی قادر ہے مولوی جی جڑا رب عزت دین تے قادر ہے عزت کھو لین تے بھی قادر ہے آج تیری کوئی گڈی اندر بہ جائے تیرے تکلیف ہوندی ہے یقین جانو کئی کار وچ نہیں بہن دیندے اپنے نال نہیں بہن دیندے دعا ہے اللہ پاک ایسیاں نو ہدایت نصیب فرمائے یقین جانو اے مومن دا شیوانی مومن تے پیار کرن والے ہوندے نے مومن تے محبت مولوی جی جڑا رب اونچیاں کرن تے قادری اوتھوں رب اوتھوں تھلے ڈیگن تے وی قادری جڑا رب تینو منبر تے چاڑن تے قادر ہے اللہ پاک تینو منبر تو لان تے وی قادر ہے جڑا رب تیری آواز بلان تے قادر ہے اللہ تیرا گلا بند کرن تے وی قادر ہے اس واسطے مینوں تانوں فخر نہیں اپنی اصلاح کرنی چاہیے میرے محبوب پیغمبر علیہ السلام دی اگلی حدیث میں تانوں سناواں روایت آندی ہے جناب فتح الباری اندر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے جنہاں دا کلمہ پڑھیا شمس الضحا بدر الدجا شیما دے ویر ساری کائنات دے پیر لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میرے نبی زندگی دی میرے نبی دا لمحہ نمونہ آؤ پھر میں نمونہ پیغمبر دا بیان کراں میرے پیغمبر دا کی شیوا حضرت انس فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ کوئی بھی بندہ نبی پاک نہ ہاتھ ملاندا تے میرے نبی اوتھوں او سلام لین والے دن ہاتھ دے نال اپنا ہاتھ کھچ دے نہیں سن جب تک او نہیں سی نبی پاک دا ہاتھ چھڑ دیندا اے نبی پاک علیہ السلام دی سیرت ہے وابی ہونا سوکھا ہے اہل حدیث ہونا سوکھا ہے سیرت نبی دی اپنانی بڑی اوکھی ہے اسی تے سلام نہ لیندے اسی تے کہنے پراں جی پراں پیچھے ہو جو پیچھے ہو تے اے کو سلام ہے اب دیکھو نا بندہ جاندا ہوئے موٹر سائیکل تے دوروں سلام کوئی نہیں سلام دی تذلیل نہیں کرنی چاہیے جے بندہ کسی نو ملنا چاہتا ہے تے گڈی کھلارے موٹر سائیکل کھلارے اور نبی دی سنت عمل کرے تے ہاتھ دے نال ہاتھ ملاوے سنت تے بھی عمل ہوئے گا اور پیغمبر دی حدیث بھی او دے تک پہنچے گی میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا اور جنی دیر تک اللہ دے پیغمبر او دے نال سامنے ہو کے کھڑے ہویا کر دے سن اور جنی دیر تک وہ سلام لین والا اپنا چہرہ نبی سونے تو پھیر نہیں سی لیا کر دا اللہ دے پیغمبر ہل دے کوئی نہیں سن
اور اللہ دے پیغمبر علیہ السلام دے کول نا ایک بڈھی اما آئی، بڈھی اما روایت صحیح ہے، تے نبی پاک نال گلاں کرن لگ پئی ہے۔ راہ دے وچ نا نبی پاک دے نال توجہ ہے ماشاءاللہ، گلاں کرن لگ پئی تے نبی پاک اس ماں دیاں گلاں سن لگ پینے، نیوی میرے نبی نے پائی ہے تے مائی دیاں گلاں سن دے پینے۔ صحابہ بھی ویکھ دے پینے ماجرا، مائی لمیاں گلاں شروع کرتیاں تے مائی تھوڑا کو لمبائی کر دیتا اپنا کام تے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام ہی محسوس کیتا، صحابہ بھی محسوس کیتا کہ اما دیاں گلاں لمیاں ہو گئیاں نے تے میرے پیغمبر تنگی محسوس نہیں کیتی، بلکہ پھر بھی میرے پیغمبر ماں جی دے کول ہی کھڑے رہنے، حتیٰ کہ صحابہ کہندے نے وقت واوا لمبا سارے ہی گزر گیا ہے تے اللہ دے پیغمبر ماں دے سامنے ہو، ماں نو اے نہیں آکھیا من بس کر پھر کدی صحیح، نا میرے پیغمبر ماں دیاں گلاں فل سن دے رہے، ماں دیاں گلاں کھڑے آؤ کے جنی دیر اما نے کھلارے آ میرے پیغمبر کھڑے رہے، جنیاں گلاں جنی دیر لمبیاں گلاں اللہ دے نبی نو ماں نے سنائیاں میرے نبی سن دے رہے۔ آخر ماں چلی گئی ہے تے میرے پیغمبر نو صحابہ عرضاں کر دے نے سونے اما بوبا ایک عام جی اما دے سامنے نہ دے وقت سامنے تسی گزارے ہے، میرے نبی فرمان دے نے نا سونے ہو اے ماں اے ماں بزرگی دی حالت دے اندر ہے، اے بزرگ بی بی ہے، جے میں ماں نو جناب منہ موڑ کے چلا جاندہ ہے، اس بڑی اما دا دل دکھ جاندہ تے کسے بزرگ دا دل نہیں دکھانا، میں محمد دا شیوہ نہیں کسے بابا جی نو بزرگ نو تنگ کرنا، میرے محبوب علیہ السلام دا اے ویکھو نا انداز تے میرے پیغمبر دا خلاق و کردار، اگے تو جو فرمائیے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب علیہ السلام دے بارے صحابہ کرام اللہ دے پیغمبر دیاں صفتاں تے صاف نقل کر دیاں، روایت بخاری اندر میرے محبوب علیہ السلام دیاں صفتاں بیان کر دیاں، فرماندے نے اللہ دے پیغمبر جدو گھر جاندے سن تے گھر والیاں نو السلام علیکم پہلا کیا کر دے سن، میرے محبوب اپنے گھر والیاں تے اپنے اہل تے السلام علیکم، اور پھر میرے نبی دا گزر بچیاں دی محفل تو ہندا اللہ دے پیغمبر بچیاں نو بھی سلام کیا کر دے سن، اور میرے محبوب علیہ السلام اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اپنے گھر والیاں نو اپنے بچیاں نو سلام کہندا ہے اللہ گھر وچ برکتاں نازل کر دیندا ہے، او دے السلام علیکم نال سلامتیاں آندیاں نے، انہیں السلام علیکم کے آوے اپنے بیٹے دے اتے برکتاں آ گئیاں، انہیں سلام علیکم کے اپنی بیوی تے او دے اہل دے اندر برکتاں آ گئیاں، انہیں السلام علیکم کے آوے اپنیاں تیاں دے، اوے سونے ہو تیاں دے دکھ کدی کدی انج دے بھی ہوندے نے، اپنیاں بیٹیاں کول جانا منہ نہیں بول دے تے چپ کر کے پیار دے کے بہ جاندے نے، ایک اتنا غلط معاملہ ہے، جدوں بھی اپنیاں بیٹیاں نو ملن واسطے جانا ہے تے بول کے السلام علیکم کہنا ہے، ساڈے اندر بڑی وڈی کمی ہے، اسی جانے اپنے گھر دے اندر، اسی جانے اپنے بیلیاں کول، جانے سجنا کول تے کلا ہاتھی ملا دینے زبان لاندے، حالانکہ اسی اپنیاں نیکیاں تو آن والیاں تو محروم رہ جانے ہاں، جدوں تو اپنیاں تیاں نو کہے گا بیٹا السلام علیکم، آئے بھی اللہ تیرے تے رحمتاں سلامتیاں کرے، بیٹیاں دے گھر وس جان گے، جدوں باپ اپنیاں بیٹیاں نو دعا دے گا، جدوں جناب تسی ویریاں نو دعا دو گے تواڈے ویریاں دیاں جناب محبتاں بڑھ جان گیاں، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا طریقہ اے ہوئی سی جڑا بیان ہو رہا انس اور حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ دی محبت دی گل ہے، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے انس فرماندے نے میں اپنی ہتھیلی نو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے نال مصافحہ کیتا، حضرت عبداللہ حضرت انس فرماندے نے اوے لوکو جدوں دا میں اللہ دے پیغمبر دے ہاتھ دے نال ہاتھ ملایا ہے
ادوں دا میرے ہاتھ دے اندر اللہ پاک نے اس دارہ دا معاملہ کیتا ہے کہ میرے ہاتھ دے اندر اللہ پاک نے ٹھنڈک پیدا کر دیتی ہے. ٹھنڈک میں اپنے ہاتھ دے اندر محسوس کرنا. اور حضرت انس فرماندے نے لوگوں میں اللہ دے پیغمبر نو ریشم نالوں حریر نالوں بھی ملائم ہاتھاں نو پایا ہے. میں اللہ دے نبی دے نال جناب مصافحہ کیتا ہے. اللہ دے پیغمبر دے ہاتھ نرم و نازک تے ملائم. اور عبداللہ بن بصر رضی اللہ تعالی عنہ فرماندے نے لوگو آؤ میری ہتھیلی تے غور کرو, آ میرا ہاتھ دیکھو, اس ہاتھ نو میں اپنے نبی محمد دے ہاتھ وچ ہاتھ دے کے سلام لئیے. تے میرے پیغمبر دے صحابہ اس قدر انہا اللہ دے پیغمبر نال پیار کر دے ہندے سان. روایت ابن اپنا ماجہ دی اور مسند احمد دی حضرت ابو دردہ ابو داؤد فرماندے نے کہ میں برا بن عازب نال ملاقات کی تھی تے انہوں نے السلام علیکم کہا کہ میرا ہاتھ پکڑ لیا, پھر میری طرف دیکھ کے مسکرا پہ. میں پوچھیا جناب برا بن عازب تسی مسکرائے کیوں جے؟ وہ فرمان لگے گل سن, میں ایک دن اللہ دے پیغمبر نال ملاقات کی تھی ہے. اللہ دے پیغمبر میں برا بن عازب دا ہاتھ جناب پکڑیا, میرے پیغمبر بھی مسکرائے نال. اللہ دے پیغمبر نے فرمایا برا بن عازب جدو مسلمان نو ملدا ہے تے جدو ملدا ہے مسکرا پیندا ہے, سلام لے کے او دے چہرے تے رونق آ جاندی ہے, سلام لیندا ہے مسکرا کے لیندا ہے. میرے نبی فرماندے نے ہاتھ نال تے گناہ معاف ہوندے تے اللہ دے پیغمبر فرماندے نے اودی مسکراہٹ عرشاں والا رب اسماناں تے اپنے دوستاں اپنے دوواں بندیاں دی مسکراہٹ تے مسکرانا ویکھ کے اللہ انہاں تے جنت حرام کر دیندا ہے. جنت جہنم حرام کر دیندا ہے, جنت نو اللہ واجب کر دیندا ہے. جنت پکی انہاں دے نا ہو جاندی ہے تے جہنم پکی انہاں تے حرام ہو جاندی ہے. جڑے بندے مسکرا کے لیندے تے کئی منہ پیڑا کیتا ہوندا ہے, جویں منہ تے 12 وجے ہوندے نے. ہے ساڈا شیوا ہے نا. اور اللہ دے نبی نے فرمایا اس بندے اتے کدی رب رحم نہیں کردا جس بندے نے کدی دنیا دے اندر مسکراہٹ منہ تے لیندی لیائی نہیں تے کسے نو مسکرا کے ملیا نہیں, کسے نال چج نال سلام نہیں لئی, او دے اتے رحم نہیں کیتا جاندا. جڑا سخت دل والا ہوندا ہے اونوں جنت نہیں ملے گی, جنت اونوں ہی ملے گی جڑا رحم کرن والا ہوندا ہے, جنہاں دا اخلاق پیارا, جدا کردار پیارا, جدا آپس دے اندر انداز بولن دا پیارا. امینہ بنت رفیقہ رضی اللہ تعالیٰ نہ بیان فرماندیاں نے میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار فتح الباری دی روایت ہے, اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں عورتاں دی مجلس دے اندر جایا کردے سن تے حضرت نبی پاک دی صحابیہ امیمہ رضی اللہ تعالیٰ نہ فرماندیاں نے ایک عورتاں دا گروہ آیا اللہ دے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے جناب بیعت کرن دے معاملے اندر عورتاں نے میرے پیغمبر علیہ السلام کو مجلس لائی ہے تے بیبیاں اللہ دے پیغمبر وال ہاتھ بڑھانا چاندیاں نے, اللہ دے پیغمبر دے وال ہاتھ بڑھا کے تے بیعت کرنا چاندیاں نے. تے میرے پیغمبر فرماندے نے فقال انی اصافح النساء, اللہ دے پیغمبر فرماندے نے بیبیو بے شک میں محمد عورتاں نال مصافحہ نہیں کردا, میں بیبیاں نال بیعت اس طریقے دے نال نہیں کردا. میرے پیغمبر بیبیاں دے نال بیعت اس طریقے نہیں سن کریا کردے. ایک پاسوں عورت کپڑا پکڑ لیندی پردے تو دوسری طرف میرے پیغمبر کپڑا پکڑ لیا کردے. انج بیعت میرے نبی بیبیاں تے عورتاں کو لیا کردے. آج مات ماری ہے معاشرے دی, ہر پیر نے انداز ہی غلط پکڑ لیا ہے. ہر جنہ تے ساڑھے پیران ساڑھے بندے عورتاں نے پیران دی پیری چمکائی ہے, دکانداری انہاں دی چمکائی ہے. یاد رکھو اللہ دے پیغمبر نے کسے پرائی عورت دے ہاتھ دے اتے بھی ہاتھ رکھیا, نبی پاک نے کسے غیر محرم عورت نہیں چھویا. اور تو ظالمہ پیغمبر دا کلمہ پڑھ کے تو کہ نظر نقاب تو پردہ تے لا, میں قیامت نو تیری سفارش نہیں کرنی. ذرا وخا تے صحیح اپنا چہرہ.
ایمان بھی گیا عزت یقین جانو جڑا بندہ بھروپیاں کول جاندا نہ عزت سلامت رہندی ہے نہ غیرت رہندی ہے ایمان بھی گیا عزت بھی گئی نبی پاک فرماندے نے جڑا بندہ نجومیاں کول جاندا ہے اس بندے دا ایمان بالکل ہی چلا جاندا ہے جڑا ہاتھ وکھان والیاں دے کول جاندا ہے تے جڑا بندہ تویز لٹکائے تویز یہ مسئلے اگے بھی تو ایک باری کھولن لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے بار بار یہ مسئلہ آندا جاندا رہے تے بندے دا ایمان تازہ رہندا ہے ساڑھے وابی تویز کر دے نے کہ نہیں کر دے نہیں کر دے نہیں کر دے ساڑھے مولوی ایڈے ایڈے لمے تویز 5-5 ہزار دے دیں دے جے 10-10 ہزار دا ایک تویز یقین جانو میں تو انہوں مولوی بکھا سکنا جڑے تویز 50,000 دے بھی دیں دے نے لاکھ دے بھی دیں دے نے ساڑھے وہابی اسی لوکانوں کی کہنا ساڑھی اپنی ٹیونگ ہونا لی ہے کیوں بھی ناصر کاکا یہ انج گل ہے واقعاتاً انج یقین جانو میں ایک جگہ تے بیان کرن گیا ہوتے میں کیا تعویز جڑے نا اللہ دے نبی نے فرمایا جڑے تعویز دیتا انہیں شرک کیتا تے او جناب مولوی ری میرے گال نہ پیا گئے آندھنے مولوی تیرے اور کوئی مسئلہ نہیں ہوندہ میں جی مسئلہ حدیث ہے آندھا تیرے اور کوئی گل بات نہیں ہوندی میں جی حدیثی تے سنائی ہے کہ تعویز دینا شرک کردہ ہے تعویز لکھن والا لکھوان والا مشرک ہے مشرک وابی مشرک نے اسی لوکانوں کے جڑا قبراں تے سجدہ کرے او کی ہے تے جڑا تعویز دے او کی ہے او موحد ہے اللہ دے نبی دی صحیح حدیث ہے صحیح البخاری دی تے کئی کہندے نے قرآن ہی تے لکھیا ہے قرآن ہی لکھیا ہے اللہ دے بندے قرآن دے بارے میرے نبی دا فرمان سنو میرے نبی فرمان دے نے جس بندے نے قرآن دیا ایتاں بنیاں انہیں چھوٹا شرک کیتا ہے تے جنہیں چھوٹا کیتا ہے وڈا کیتا ہے وہ مشرک ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے انج عقیدے دی صلاح کی تھی ساڑھے مولویاں عقیدے تباہ کر دیتے یقین جانو دکانداریاں کھولیاں نے سمار والے دن منگل تا جمعرات فلانے دن فلانا دم کیتا جائے گا فلانے دن اور سونیو اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دم تو منع کیتا نہیں لیکن انداز غلط ہے انداز میرے پائیو ہے امت دی غیرت تے بھی ڈاکا ہے امت دے پیسیاں تے بھی ڈاکا ہے کسے پیر دے کوڑ جاؤ انہوں کہو پیر صاحب دم تے کر ذرا تے ذرا میں نے کوڑ شیشو کوئی نہیں تے ذرا انج کر بھی دم کر شڑ تے ہفتہ کو جاؤ ہم پیر صاحب تو لبن گے جنی دیر تک پیر نو روپیے دین دے رہاں گے کام چلدا رہ گا نا جی جنی دیر روپیے جاندے رہن گے پیر صاحب دا دم بھی ہن میں آگے بھی کیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دم کیتا ہے لیکن ساڑھے پرا یک دم کراندے نے یک دم کیوں جی بابر صاحب یک دم ہوندہ ہے اور یک دم کیے تو جناب اتوار نو آنا ہے تے اتوار نو فجر دو بعد آنا ہے دم میں فجر دو بعد کرنا میں یہ زور دو بعد نہیں ہو سکتا اے دم تیرا فجر تو بعد ہی ہوندہ ہے زور تو بعد نہیں ہو سکتا عصر تو بعد نہیں ہو سکتا او سونےو اصل دے وچ چانسا وے قوم نو پسان دا اصل دے وچ قوم دے روپیے کھان دا چانسا ہے او میرے پائیو قوم ہی تے مطمئن کرنی ہے نا پیغمبر دیاں دی ساوی سنانیاں مخالفت بھی محمد رسول اللہ دی کرنی ہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کوڑ ایک بندہ آیا کہندہ اللہ دے نبی جی فلاں پریشانی آ گئی ہے تے میرے نبی نے دم کیتا ہے کی پڑھیا الحمدللہ رب العالمین فاتحہ میرے پیغمبر نے پڑھی ہے میرے محبوب پیغمبر نے اے بھی حق مسلمانہ دا آپ نے حق بیان کیتا ہے کسے نو تکلیف آئے تے دی تکلیف دور کرو میرے پیغمبر علیہ السلام کو ایک بندہ آیا میرے محبوب علیہ السلام نے فرمایا ہوئے اللہ دے بندے کی مسئلہ ہی کہندہ اللہ جی پیٹ دے اندر درد ہے پیٹ دا درد ہے تے اللہ دے نبی فرمان دے نے شہد پیو آگیا شہد پی کے نبی پاک کوڑ تے اللہ دے پیغمبر فرمان دے نے کی مسئلہ بنیا کوئی فرق پیا کہ یا نبی اللہ کوئی فرق نہیں پیا اور میرے پرانو اٹھا دیو
مار دے تھوڑا سونا جڑا نا جمعے دا اور ٹکن جڑا نا اتنے آ جائے تو خراب ہو جاتا ہے. سونے میرے بھائیو گل بڑا کام دی میں کرن دیا توجہ میرے ول. تے میرے محبوب پیغمبر فرماندے نے ہور پیو دوجی وار پی کے آیا تے میرے پیغمبر فرماندے نے ہاں کوئی فرق پیا آئی. کہندا سونے پیغمبر جی پیٹ دی تکلیف اگے نالوں بڑھ گئی ہے. میرے پیغمبر فرماندے نے پھر پی وہ پھر پی کے آیا نبی پاک کو. آپ فرماندے نے ہاں بھی ہن کو فرق کو افاقہ ہویا کہ نہیں؟ کہندا اللہ دے نبی جی اگے نالوں بھی ود گئی ہے. ساڈے ورگا ہوندا تے کہندا اللہ دے نبی جی آرام تے ہونا کوئی نہیں تے ایویں پیائی جاندے ہو ایویں پیائی جاندے ہو. نبی پاک فرماندے نے اللہ دے بندے پھر اللہ دے پیغمبر فرماندے نے ہور پی پھر آیا آپ دے کول. میرے پیغمبر فرماندے نے ہن فرق پہ آئی. کہندا سونیا درد ٹر گئی ہے درد ٹر گئی ہے. نبی پاک نے فرمایا اللہ دے بندے ہن گل سن پہلی بار اثر کیوں نہیں ہویا دوجی بار کیوں نہیں ہویا تیجی بار اے کیوں اینے پھیریاں تو بعد تیرے اوتے شاید نے اثر کیتا ہے. اصل دے اندر تیرا پیٹ بیماری روحانی بیماریاں دا بھی سی تے جسمانی دا بھی سی. تیرے پیٹ دے وچ گناہ اینے سن غلطیاں تے کمیاں اینیاں سن کہ شاید نو اثر کردیاں 3 پھیرے لگے نے. شاید نو تیرے گناہاں نو مٹاندیاں تیرے گناہاں تے غلطیاں نو ختم کردیاں 3 وار پیتا ہی تے پھر او دے اثر ہو جائے. پتہ لگا اللہ دے نبی فرماندے نے ما ہوا شفاء و رحمت للمؤمنین. مومن دا حق ہے کہ مومن نو تکلیف آئے تے او دی تکلیف ختم کرو. ہن میں تواڈے نال ایک گل کرن لگا. نبی پاک نے اے حدیث تانوں تاں سنان لگا کہ سمجھ آ جائے تے سمجھ آپاں لینی ہے کہ کوئی نہ کہ مولویاں دے ہتھوں جلیل ہوندیا رہنا پیسے دے کے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں شاید پہ آیا ہے تے میرے نبی نے صحابی نو پھر دم بھی کیتا ہے تے آپ نے پھوک ماری ہے جسم دے اتے. تے جدو نبی پاک نے آپ نے فرمایا کھان پین والی چیز دے اتے پھوک نہیں مارنی. جدو بندہ مر جائے تے اگلے دن اسی کی کرنے کل پھر اگلے دن جناب اس دو اگلے دن 7واں کرنے 7واں پھر 40 ہوندہ ہے. تو میں نے ایمانداری نال دسو نبی دی حدیث آپا مان کے کام کرنے نبی پاک نے جو منع کیتا ہے بھی کھان پین والی چیز دے ہوتے پھوک مارنی اللہ دے نبی نے منع کیتا. ایک صحابی نے کام کیتا میرے نبی نے اینا ناراضگی دا اظہار کیتا کہ آپ دے کولوں اٹھ کے چلے گئے تے تو کھان پین والی چیز ہوتے پھوک مارن دے. میرے پیغمبر نے منع کیتا ہے تے ساڑی قوم پہلے دوسرے دن 7واں کر دیئے تے مولوی صاحب نے بلا دیئے مرغا بھی پکاؤ نکاح گوشت بھی پکاؤ وڈا بھی پکاؤ. تے میں کہنا بالکل پکاؤ چھوٹا بھی پکاؤ بڑا بھی پکاؤ 7واں کراؤ تے مولوی رانو بلاؤ تے نال جگ پانی دا بھی رکھ دو. تے سارا جدو جناب معاملہ بن جائے مولوی صاحب ختم شریف پڑھ لین تے مولوی صاحب نو کہو مولوی صاحب وڈا گوشت بھی غریباں واسطے وے نکاح بھی غریباں واسطے وے تے آ تسی پانی دا جگ پیو. جدو 7واں آوے گا مولوی صاحب دے اگے مرغا بھی رکھو سارا کچھ رکھو فروٹ بھی رکھو تے کہو مولوی جی سارا فروٹ تے ساریاں نعمتاں جڑیاں نے کھان پین والیاں غریباں واسطے نے تے تسی پانی دا جگ پیو. جدو 40 آوے ادوں بھی 40 دن تک 40 جگ گیا نا مولوی دے ٹھڈ وچ تے جے نہ لے گیا ختم تا تے مینوں دسیا جے. اللہ جاندا تماشا بنایا ساڈی قوم نے تماشا. بدعت کنوں کہندے نے نبی پاک نے تے کھان پین والی چیز تے دم کرن تو منع کیتا ہے تسی کیڑی قوم نو کیڑے پاسے لایا ہے دسو. جدو نبی پاک نے دم کرن تو جسم تے اجازت دیتی ہے کھان پین والے تے پھر کل پھبدا 40 ہوئے گا پھر 40 دی نفی ہوئی کہ نہ کل نفی گیا سارا کچھ گیا. تے دوسرے نمبر تے اللہ دے نبی نے فرمایا ایک کام جڑا نواں کیتا جائے او بدعت ہوندا ہے جنوں لوگ ثواب سمجھ کے کرن او دین سمجھ کے کرن تے اوندا ہی نام بدعت ہوندا ہے. میں منبر تے کھڑا ہاں تے میں کوئی کسی مذہب دی تبلیغ نہیں کر رہا. اگر میں جھوٹ بولاں تے اللہ مینوں مردیاں کلمہ نصیب نہ کرے
جڑیاں میں گلاں کیتیاں نے اللہ جاندا درد رکھ کے کیتیاں نے. ہن تے یقین کرو اگلے دن نا میرا ایک دوست ہے تے او جناب او دی امی فوت ہو گئی تے او بیچارہ پریشان, کدی کسی کو 5000 پڑے, کدی کسی کو 10000, تے مینوں بھی کہندا مولوی صاحب کو 20000 مینوں دے دے. نہیں دے. میں کی بنے؟ کہندا امی مر گئی ہے, امی فوت ہو گئی ہے. تے امی فوت ہوئی تے پیسے دی کدی لوڑ ہے بھی خریدنی قبر؟ آندا جی قبر دا میں مسئلہ آ مولویاں اگے لایا سویرے کل کرنے نے تے میں 2 لاکھ لانا ہے تے او بڑیاں چیزاں لےونیاں نے. او جناب کو 7ویں تک تے او دی تباہی لے گئی نا. تے او چند دنوں بعد ملیا تے کہندا مولوی جی رب دا واسطہ جے ایک دعا کر دیو 10 سال میرا ابا نہ مرے, 10 سال میرا ابا کسے پاسے نہ جائے. اگے میں 10 لاکھ دا قرضی ہو گیا. نبی پاک ویکھو جڑا بندہ دین چھڑدا ہے پھر اللہ انج ذلیل کردا جے, انج بھابی سنیو دیوبندیو سن لو, اے کسے پاسے نہیں جے تماشا بڑھا. میرے نال کہ دوست فیصل دا نام ہے, او بھی مدرسے پڑھیا حنفی مذہب دے. تے میں کہا گل سن سونیا آ کل تے ساتے چاڑیے اے کتے ہوندے نے؟ کہندا اللہ دی قسم کتے بھی کوئی نہیں ہوندے. تے تسی کدے کہندا منع وکھاؤ. تے میں کہا نبی پاک نے بدعت کہی ہے, بدعت کینوں کہندے نے؟ تو منع دی گل کرنا. اللہ دے پیغمبر نے ایڈا لمبا فتویٰ لایا کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار. تے پھر میں اگے بھی گل کیتی ہے تے اینا علماء نے اینا نقصان دین دا کیتا ہے. جڑا بندہ نماز صحیح نہ دسے اونے بھی امت دا حق ادا کیتا. صرف اللہ دے پیغمبر نے میل ملاپ, میں آخری گل کراں میں گل ختم نہ, اللہ دے نبی نے میل ملاپ دے رشتے تے فرض بیان نہیں کیتے. جڑا کسے نو چنگی نماز نہیں سکھاندا او بھی پھسے گا قیامت نو. میں نا تو انہوں حدیث سنائی سی لیکن آمدن آئی سنو مولویاں دا بیڑا ترے. تے کئی کہندے نے مولوی نماز وچ فاتحہ پڑھن دی لوڑ ہی کوئی نہیں, نماز فاتحہ. تے کئی ظالم کہندے نے جڑا فاتحہ پڑھے گا اودے منہ وچ اگ پوے گی, اگ پوے گی. تے قرآن دے نال حدیث نوں ملاؤ تے حدیث کی کہندی ہے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. جس بندے نے سورہ فاتحہ نہیں پڑھی او دی نماز ہوئی. میرے نبی نے فرمایا فاتحہ تو بغیر. صحابہ نے کہا اللہ دے نبی جی تسی جماعت اگے کراندے ہو وہ اسی پیچھے پڑھدے ہوئے تے سونے پیغمبر جی سانو تا سوچے فاتحہ پڑھ لئیے کہ نہ. آپ فرماندے نے الا بفاتحۃ الکتاب, میرے پیچھے کچھ نہ پڑھیا کرو مگر فاتحہ پڑھ لیا کرو. میں اگے فاتحہ پڑھ کے تے اگے کو قرآن دی سورت پڑھدا ہاں تے میرے صحابہ تسی پیچھے آ کے میرے نہ ڈرو تے چپ کھلونا نہیں مگر فاتحہ پھر بھی پڑھ لینی ہے. ہن سونےو امت دا حق ہے, امت دا مسلمان تے آکے انہوں نماز چنگی سکھا دے. ہن اگے مسئلہ آیا میرے سونے رفع یدین دا, میں بار بار سال بعد تو انہوں رپیڑ کرانا پیا ماں. کئی کہندے نے رفع یدین کار لینی چاہی دیئے, نہیں کرنی چاہی دی. اسی اہل حدیث کہنے ہیں کر لینی نہیں کرنی چاہی دیئے. ساڑھے بریلوی بھرا کہندے نے رفع یدین نہیں کرنی چاہی دی. تے سونے ہو حل ایدہ کتوں کرنا اختلاف پیا کہ کوئی نہ امت دے درمیان اختلاف پیا. ایدہ حل ردو اللہ, مسلمان تے حق کے اس بندے نو نماز محمدی سکھائے, حنفی نہ سکھائے, حنبلی نہ سکھائے, جعفری نماز نہ سکھائے. اوے مسلمان تے حق کے عالم ہوئے تے انہوں نماز محمدی سکھائے, محمدی. اور اللہ دے پیغمبر کو پوچھئے, میرے پیغمبر علیہ السلام دی روایت صحیح البخاری دی, میرے محبوب علیہ السلام آپ صحابہ میرے پیغمبر دے حدیث دے راوی, میرے نبی جدوں بھی نماز شروع کر دے سن تے رفع یدینی, میرے نبی اپنے کنا دیاں اللواں تک ہاتھ چک دے سن یا کندیاں تک ہاتھ چک لیں دے سن. تے میرے نبی جدو رکوع جان دے سن پھر بھی ہاتھ چک دے سن, رکوع تو اٹھ دے سن, تیسری رکعت واسطے بھی اٹھ دے سن, میرے پیغمبر ہاتھ چک دے سن. تے میرے پیغمبر دی اے او سنت ہے جس سنت دا مذاق اڑایا گیا کہ نہیں. ساڑھے مولانا عبدالقادر روپڑی قید رحمت اللہ علیہ وہ تقریر پہ کرنے, ایک جناب نوجوان منڈا کوٹھے تے چڑھ کے انہاں دی تقریر سنے پیا تے مولانا فرمان دے نے رفع یدین دیاں 400 حدیثاں نے. وہ منڈا
لتھا جناب نیچے تے اپنے مولوی دا کنڈا کھڑکایا. مولوی جی در باہر نکلو. بھابیاں دا مولوی آیا تو کہندا رفائی دین دیاں 400 حدیثاں رفائی دین دیاں تے جواب دیو. تے مولوی صاحب کہندے نے پتر ایویں جھوٹ بولدا ہے, ایویں 15-20 کو حدیثاں نے رفائی دین دیاں 400 والی جھوٹ گل ہے. تو منڈا پڑھیا لکھیا سی کہندا مولوی جی مینوں ایک گل تے دسو, حدیث ایک بھی آ جائے تے ایک بھی من لینی ہے تے اسی او بدبخت ہاں 15 بھی نہیں مننی بیٹھے, اسی او لوگ ہاں. مولوی جی حدیث ایک بھی آ جائے تے حدیث ایک بھی میرے پیغمبر دی من لینی چاہیے. ایندا مطلب وہ واپس آیا, سو گیا, ساری رات سوچدا رہیا کہ 15 بھی تے میرا مولوی بھی من گیا. انہیں صبح رفائی دین نماز پڑھی ہے. سونے امت دا حق ہے کہ امت دے دین دے عالم نماز او سکھان جڑی نماز میرے محمد نے پڑھی ہے. لو ایتھوں اللہ مینوں منبر تو لے کے تے اللہ مینوں جماعت کرانا نصیب نہ کرے اگر میں جھوٹ بولاں. میرے نبی نے ایک نماز بھی رفائی دین تو بغیر پڑھی کوئی نہیں. اللہ اتھوں لے کے میرے منبر تو تے مسلے تے کھلونا نصیب نہ کرے اگر میں سمیع اللہ ساجد جھوٹ بولاں. نبی پاک نے کدی بھی ایتھے ہاتھ بننے کوئی نہیں. میرے نبی نے سینے تے ہاتھ بننے نے, میرے نبی نے سینے تے ہاتھ بننے نے تے اللہ صدرے. ساڑھے پراؤ تسی گسا نہیں کرنا, میں توڑا مجرمہ قیامت دیاں کندہ تک واسطے جے میں توڑی ایک ایک گال دا مجرم ہوا جے میں توڑے نال دوگلی پولیسی اختیار کرا. امت دا امت کلا حقوق وچ میل ملاپ نہیں ہوندہ, نمازاں سیدھیاں کرانیاں بھی ہوندیاں نے. میں تو انہوں تاں دسنا پیا کدھرے تسی میرا گرے بان نہ پھڑو قیامت والے. اوہ مولوی سمیع اللہ صاحب دس نہ تو ہر جمعے ہم دس ہے تیرا فائی دین کیوں نہیں دسی, آمین کیوں نہیں دسی, وہابی سننی والی گل کوئی نہیں. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سجاد اتے کھبا تھلے تے اللہ صدرے ہی کتے رکھیا, سینے تے رکھیا. یقین جانو نبی پاک دیاں حدیثاں جنیاں بھی سنان دے رہو, جنہ بھی پیغام پہنچان دے رہو او موکی نہیں سکدیاں. اے مومن نے مومنہ دی نشانی ہے. قد افلح المؤمنون, مومن او نے الذین ہم فی صلاتہم خاشعون بھی کیا. رب نے ایک جگہ تے فرمایا لوگو خواہش تے اللہ دا ڈر ادو ہی پیدا ہوتا ہے جدو سنت دے مطابق نماز پڑھی جائے. اے مصلی تے منبر اللہ تے اس دے رسول دا ہے, اے دے کوئی گل نہ کرے میرے پیغمبر دے دین تو ہٹ کے, اللہ دے قرآن تو ہٹ کے. جڑا کرے گا پھر قیامت نو گرفتار بھی کیتا جائے گا. اللہ کو دعائے انشاءاللہ ہم دے جمعے اتھوں ہی شروع کرانگے. آنا نا سارے ماشاءاللہ. میں نو راتی 102 بخار سی تے رات دے 2 بجے میں تقریر کر کے فارغ ہویا. حالانکہ میں جمعہ رات کسے پاسے بیان نہیں کردا, لیکن میں نو مولانا منظور احمد صاحب انہاں دا بھی تانوں سلام ہے. اور انہاں انشاءاللہ میں نو کہا کہ میں 26 جڑا نا نومبر نو ضرور حاضر ہونا ہے تے اللہ دے فضل و احسان نال 26 نومبر کانفرنس تے تسی بھی آنا ہے انشاءاللہ تعالی. اور اللہ دے فضل و احسان نال حاجی صاحب والوں, حاجی عبدالقیوم صاحب والوں موٹر سائیکل 2 موٹر سائیکل دیاں قرآن اندازیاں کیتیاں جان گیاں. 2 موٹر سائیکل دیاں تے پتہ نہیں ہونا کس قسمت والے دے قسمت موٹر سائیکل ہوندا ہے. تے انشاءاللہ تعالی قرآن اندازی بھی ہوئے گی, کھانا بھی سونا پکے گا. سیرت النبی کانفرنس ہے انشاءاللہ تعالی. تسی سب نے حاضر ہونا ہے, دوستانو لے کے ہونا ہے, اپنے شناختی کارڈ دی فوٹو کاپی بھی لے کے ہونی ہے انشاءاللہ تعالی. اللہ سانو سارے آنو اے جو دین اسی سنایا ہے اللہ پاک عمل دی توفیق دے. میں بھی 35 تو 40 منٹاں تک رہاں گا جنی دیر تسی 12:30 منٹاں دے مسجد وچ نہیں آؤ گے. اپنا جدوں 1:30 دے جمعہ ختم ہوئے گا سمجھو تسی 12:30 مسجد وچ آئے ہو ماشاءاللہ. تے میں سنیا حدیثاں فرمان نبی پاک دے جتھے سلام لینا حق وے, جتھے جناب ایک دوسرے نال محبت کرنا حق ہے, اوتے سنت دے مطابق ایک دوسرے نماز سکھانی بھی حق ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم کو صحابہ نماز سکھ دے سن تے کوئی میرا ویر بعد دے وچ کوئی حوالہ لینا چاہے تے میں حاضر اللہ دے فضل و احسان نال. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.